ایتھے دیکھو، ایتھے دا ماحول دیکھو، ایتھوں دا پیار دیکھو کہ کنا پیار نال سارے ایتھوں دے جیہڑے عوام ہے ساڈے نال ملدی ہے، ساڈے نال وچردی ہے۔ من چ یاراں دوستاں ڈرایا سی کہ پاکستان نہ جا؟ ہاں، ڈرایا سی۔ فیر؟ کہ ایہناں نوں سیکیورٹی پرووائیڈ کرنا تے ایہناں دی حفاظت کرنا، اوہ اسیں بھرپور طریقے نال اپنی جان توں وی ودھ کے ایہناں دی حفاظت کرنا۔ اسیں اپنی سرکار نوں پرزور اپیل کردے ہاں کہ ایسے طرح جس طرح پاکستان گورنمنٹ نے ویزے دتے نیں، ایسے طرح ساڈی حکومت وی ایہناں لوکاں نوں ویزے دین تاکہ اوہ وی اپنے استھاناں دے درشن کر سکن۔ سانوں پیار دتا ایہناں نے۔ اسیں وی چاہندے ہاں کہ مہاراج کرپا کرن کہ دونوں پنجاب کدے اک ہون۔ اسیں ٹرانسپورٹ بہت اچھی سی۔ بہت اچھی۔ میں بہت اندر جا کے ویڈیو بنائی ہے، ٹرانسپورٹ اے سی والی سی۔ ٹرانسپورٹ وی، سیکیورٹی وی اچھی۔ السلام علیکم، میرا پنڈ میرا پنجاب چینل تے میں تہاڈا ویر محمد تنویر۔ اسیں ایس ٹائم ہیگے آں گردوارہ صاحب دے سامنے۔ گردوارہ میں تہانوں زوم کر کے دکھانا جی، گردوارہ لاہور چینا منڈی دے وچ جیہڑا جنم استھان ہے گرو رام داس جی دا، جیہڑا جنم استھان ہے، اوتھے اسیں پہنچ گئے آں۔ تے ویکھو کنا رش پیا ہویا ہے، جیہڑے سکھ سنگتاں جیہڑیاں نیں اوہ گردوارہ صاحب دے اندر جا رہیاں۔ تے کچھ جیہڑا اوہ خرید و فروخت کردے پئے نیں۔ چلو کسے نوں ملنے آں، کسے ہور نال گل بات، سکھ سردار نال تے سکھ فیملی نال گل بات وی کرنے آں تے نال نال تہانوں جیہڑا دکھانے آں۔ کتھے دفع ہو گئی ہے؟ کتھے گیا؟ ہاں؟ چلو کوشش کرنے آں کسے ملن دی وی۔ ایہہ گردوارہ صاحب سامنے۔ السلام علیکم۔ بے ڈر و خوف جیہڑے نیں سردار پورے بازار دے گھمدے نیں، سیکیورٹی دا بہترین انتظام کرے، سیکیورٹی بہترین ایہناں واسطے۔ تے دیکھو پورے بازار ہی بھریا پیا سرداراں نال، کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں، بہترین جیہڑے گھمدے پئے نیں۔ بس سرداراں نال تھوڑی گل بات کرنی ہے۔ ست سری اکال جی۔ کی حال ہے؟ بس جی۔ ٹھیک جی۔ ہاں جی۔ سردار جی، کی ناں تہاڈا؟ انمول سنگھ۔ انمول سنگھ؟ ہاں جی، ہاں جی۔ پہلی دفعہ آئے؟ ہاں جی۔ کیویں دا آنند آیا فیر؟ بڑا تگڑا۔ آیا پورا منتری والا؟ کیویں دا سواگت ہویا جدوں پاکستان انٹر ہوئے سی تے واہگے؟ مطلب سارے لوک بڑے ودھیا ایدھر دے۔ پھل پئے، پھلاں دی برکھا ہوئی۔ ناں دس تہاڈا، کی دسیا تساں؟ انمول سنگھ۔ تہاڈے باپو دا ناں کی؟ گرمیت سنگھ۔ گرمیت سنگھ؟ ہاں جی، ہاں جی، ایہہ میرے باپو۔ ایہہ تہاڈے باپو؟ ہاں جی۔ اچھا۔ راج، کی حال ہے؟ ٹھیک جی۔ تے کنے پروار دے کنے جی تسی؟ ساڈے چار۔ اسیں چار اکٹھے، جتھا آیا پورا۔ اچھا، پورا جتھا آیا۔ ہاں جی۔ جدوں تسی ایتھے واہگے آئے سی سردار جی، جی۔ ایہہ وی پھڑ لو کوئی۔ ہاں جی، ہاں جی۔ تے اوتھے تہاڈا سواگت کیویں دا ہویا واہگے بارڈر؟ ٹھیک ہویا۔ بہت ودھیا، بہت ودھیا، بہت اچھا، ہاں جی۔ بہت ودھیا۔ ٹرانسپورٹ کیویں دی ملی تہانوں؟ ٹرانسپورٹ تے بہت اک نمبر ٹرانسپورٹ۔ اک دم لگژری۔ اچھا جی۔ ایہہ تاں میں تاں پچھدا پیا کہ ننکانہ صاحب پرسوں چوتھ اسیں انٹرویو کیتا بزرگاں دا۔ ہاں جی، ہاں جی۔ سردار سی کوئی بزرگ۔ اوہ کہہ رہے سی میں ٹرانسپورٹ نہیں، اوہ بڑے شکوے جیہے کردا پیا۔ نہیں، نہیں۔ میں تہاڈے مونہوں سننا چاہ رہیا کہ نہیں، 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 نہیں۔ اوہناں نوں کی ہویا ہونا، کی نہیں، وچارے کول بیٹھا نہیں گیا۔ ہو سکدا کتے اوہناں کول۔ ٹرانسپورٹ بہت اچھی سی۔ بہت اچھی۔ میں بہت اندر جا کے ویڈیو بنائی ہے، ٹرانسپورٹ اے سی والی سی۔ ٹرانسپورٹ وی، سیکیورٹی وی اچھی۔ سیکیورٹی وی۔ فل سیکیورٹی۔ بالکل، بالکل۔ ایہناں دا رویہ تہاڈے نال کیویں دا جی؟ بہت اچھا رہیا، بہت اچھا کم ہے۔ نہیں، بالکل پریم بھاؤ رہیا بالکل۔ نہیں، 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 بڑے بڑے پیار نال، بڑے بڑے سکون نال، بڑے متھے تے وٹ تے نہیں پایا۔ نہیں، نہیں، نہیں۔ سانوں ایہہ محسوس نہیں ہویا کہ اسیں باہر پنجاب چوں آئے آں یا اندر پنجاب چوں۔ انج ای اپنے آں اسیں سارے۔ اچھا سردار جی، ساڈے ویر تے ساڈے چڑھدے پنجاب ہوئے، پنجاب اک ای، چڑھدا کی لہندا۔ اک ای، اک ای ہے۔ پچھوکڑ اپنے کتے نہ کتے جا کے اپنا خون رل جاندا۔ ہاں جی۔ تے تسیں ایس ٹائم جیہڑے لاہور دل پاکستان دا جیہنوں اسیں کہندے آں، اوہ سنیا ہونا وڈیاں کولوں۔ ہاں جی، ہاں جی۔ کہ اوہ جیہنے لاہور نہیں ویکھیا، کہندے جیہنے لاہور نہیں ویکھیا، جمے۔ تے آپاں تہاڈا اکثر فیر جنم، میرے خیال پہلی دفعہ تسیں آئے۔ ہاں جی۔ ایتھے تسیں کھلے بے دھڑک، کوئی پاسپورٹ نہیں۔ ویکھو، اگر تسیں نہیں آندے فیر وی ساڈی اینی سکیورٹی ہوندی اے، ہاں جی۔ بازاراں وچ ہوندی اے۔ ہاں جی، ہاں جی۔ کہ تسیں بے دھڑک انج گھمدے پئے او، کسے نے تہانوں کوئی نفرت نہ ویکھیا ہوئے؟ نہیں، نہیں، نہیں۔ بڑے پیار نال۔ سارے پیار نال۔ بڑا پیار، بڑا پیار۔ ساریاں نے ست سری اکال بلائی جدوں آئے۔ گردوارے وچ کھان پین they پربند؟ بالکل۔ بہت ودھیا، بہت ودھیا۔ کی خریدیا فیر اتھوں ہن کرنی اے ایتھے؟ اج خریدن چلے آں۔ توں مارکیٹنگ کرنی اے۔ خریدن چلے آں مارکیٹ۔ اج گردوارے آئے آں۔ سردار جی، پڑھیا جی کی گردوارا، ناں کی لکھیا ہویا؟ جنم استھان شری گرو رامداس جی۔ چونہ منڈی لاہور۔ تیری وی بنا دینے آں۔ ہاں، کوئی ساڈی بناؤ، سکھ آئے نیں کوئی انڈیا چوں۔ اچھا سردار جی، کئی تہاڈے چڑھدے پنجاب والے جیہڑے نویں جنریشن اے، جیویں آہ بچہ ساڈا آیا، ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ینگ اے جی بالکل۔ ہاں جی۔ اوہناں دلاں وچ بیٹھا اے کہ جدوں پاکستان دا ویزا لگ جاندا، اوہ ہور نہیں کوئی لگدا اے۔ ایہدے بارے تسیں کی کہنا چاہو گے کہ ہے ایویں دا کوئی؟ ایہہ سارا ایہہ جھوٹ اے۔ جھوٹ والی اے۔ تسیں گل کرو۔ ہاں، ایہہ تے تسیں شرماؤ نہیں، تہاڈے چھپانا گل کری۔ نہیں، نہیں، ایہدے بارے سانوں پہلے وی سپشٹ کر دتا سی کہ ایہہ چیز غلط اے کہ لوکی کہندے کہ پہلے پاکستان دا ویزا لگے گا، اوہدے بعد کتے ہور کنٹری نہیں جا سکدے او۔ ایہہ سانوں گردواریاں وچ وی اوہناں نے اناؤنس کر کے کہیا کہ ایہہ چیز نہیں، ایہہ جھوٹ اے۔ اور ساڈے کئی شردھالو جیہڑے ایتھے آ کے باہرلی دوجیاں کنٹریاں چ وی گئے۔ ایہہ بالکل جھوٹ اے کہ ایہہ پاکستان دا ویزا، اک واری پاکستان دا ویزا ملے تے دوبارہ ویزا نہیں ملدا۔ ایہہ بالکل سراسر جھوٹ اے۔ تے اوہناں نوں پیغام دیو نا پاکستان وچ، وی آہ تہاڈے بچے آ رہے نیں۔ ہاں، اسیں تے ساریاں نوں کہندے آں کہ تسیں ساڈے جیہڑے گردھام وچھڑے ہوئے نیں، اوہناں نوں تسیں آ کے درشن کرو ایتھے، ایتھے دیکھو، ایتھے دا ماحول دیکھو، ایتھوں دا پیار دیکھو کہ کنا پیار نال سارے ایتھوں دے جیہڑے عوام اے ساڈے نال ملدی اے، ساڈے نال وچردی اے، سانوں پیار دتا ایہناں نے۔ اسیں وی چاہندے آں کہ مہاراج کرپا کرن کہ دونوں پنجاب کدے اک ہون۔ اسیں آپ جی نال ایہہ گرو مہاراج توں ایہہ دعا منگدے آں کہ دوبارہ فیر اسیں اکٹھے ہوئیے تاکہ اک محبت پیار ساریاں نال اسے طرح بنیا رہے۔ اچھا سردار جی، ایرکا تہانوں جیہڑا ویزے جنے، میرے خیال جنے اپلائی تساں کیتے ہونے، ساریاں نوں مل گئے۔ سارے، 100%۔ ایہدے بعد ساڈی حکومت نوں کوئی دھنواد کرو گے یا تنقید کرنا؟ بہت شکریہ جی اس گورنمنٹ the, Pakistan government دا، جنہاں نے اینا اپرالا کیتا اے کہ ہر وار تقریباً 3000 دا جتھا آندا ہوندا سی، اس وار 6500، 6600 دا، ڈبل توں زیادہ آ۔ 6750۔ 6750 ویزا دتا اے۔ 6700، 751 نیں۔ اسیں اگے وی امید کردے آں کہ جنے وی جنے اپلائی کرن، ہاں جی۔ جیہڑے اپنے گردھاماں دے درشن کرنا چاہن، اوہ اوہناں ساریاں نوں پاکستان گورنمنٹ اسے طرح کھلی دلی نال ویزا دے کے سانوں نوازن۔ تے اسیں بہت بہت شکریہ پاکستان دا۔ اچھا سردار جی، جیویں تسیں ایدھر آندے او، تہاڈے دھارمک جگہ نیں، گردوارے نیں۔ ہاں جی۔ تے اوتھے تسیں گھمدے او، تہاڈا دل کردا تسیں آندے، تہانوں ویزے ملدے نیں۔ ساڈے پاکستانی جیہڑے اودھر درگاہواں بڑیاں نیں انڈیا وچ۔ ہاں جی۔ تے سانوں وی چاہیدا تہاڈی سرکار نوں جیہڑا بالکل، بالکل، بالکل۔ اسیں اپنی سرکار نوں پرزور اپیل کردے آں کہ اسے طرح جس طرح پاکستان گورنمنٹ نے ویزے دتے نیں، اسے طرح ساڈی حکومت وی ایہناں لوکاں نوں ویزے دین تاکہ اوہ وی اپنے استھاناں دے درشن کر سکن۔ ہیں، اسے طرح اوہ وی چڑھدے پنجاب چ گھمن پھرن، آ کے دیکھن، ساڈا ماحول دیکھن اور اسے طرح ہی دوناں جیہڑیاں پنجاب ہن، لہندے پنجاب اور چڑھدے پنجاب تے آپس وچ پیار بنیا رہے۔ اسے طرح پرماتما ایہہ پیار بنائی رکھے جی۔ بہت بہت شکریہ تہاڈا۔ سردار جی۔ جی، جی۔ تسیں پہلی دفعہ آئے او تے تہاڈے ہن کی بنی اے اپنی وچار کی نیں؟ عمر وچ مطلب میری عمر تے بڑے گھٹ آندے نیں ایدھر، زیادہ مطلب بزرگ ای ہن، تسیں جنے دیکھیا ہویا تسیں۔ ہاں۔ مطلب میری عمر وچ بڑے گھٹ آندے نیں، جیہڑے مطلب میرے عمر دے بچے مطلب ہور مطلب بڑھ چڑھ کے آن ایدھر۔ اور بس ایہی اے۔ نہیں، تہانوں خوف نہیں نا آ رہیا جی؟ نہیں۔ کوئی خوف آ رہیا؟ نہیں، نہیں۔ جدوں تسیں آنا سی، ہاں جی۔ اودوں من چ یاراں دوستاں ڈرایا سی کہ پاکستان نہ جاؤ؟ ہاں، بڑا ڈرایا سی۔ ڈرایا سی۔ فیر؟ میرے کی سنیا سی بس گردوارہ اے، گردوارہ اے بس۔ نہیں، ایسی کوئی گل اے؟ نہیں، نہیں۔ اوہناں نوں دیو سنیہا۔ اوہناں نوں صلاح دینی پینی اے ہن۔ اوہناں نوں کی سنیہا دیو گے تسیں؟ ہن جا کے داں گے، اوہ آن، ایسی کوئی گل نہیں اے، کوئی اوہ خطرہ نہیں اے کوئی ہور۔ اوہ جیہڑے پھل پئے، پھلاں دی برکھا ہوئی ایتھے، بہت تہاڈا نام پیار تہاڈے نال کیتا گیا۔ پوری عوام تہانوں بڑا پیار کردی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ پیار جا کے بھل جاؤ گے کہ نہیں؟ نہیں، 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 پوری عمر۔ ہمیشہ یاد رہے گا۔ ہاں جی، ہمیشہ یاد رہے گا۔ چلو جی، جیوندے وسدے رہو، تہاڈی بڑی مہربانی۔ واہگُرو خالصہ، واہگُرو السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک اے جی۔ سر امجد صاحب، کوئی سکھ یاتریاں نوں بہت پیار ملدا اے۔ اسیں جنہاں دے وی انٹرویو کیتے، بہت ایکسائٹڈ نیں ساڈے حکومت ولوں وی، اور سیکیورٹی دے تاں کہہ رہے کہ سانوں انج جیویں آپے لگے پھرنے آں۔ کی پیغام تہاڈا، کوئی پیار محبت چاہن دی وار دینا؟ اپنے بھائی نیں، ایہناں نے وی جیہڑا سیکیورٹی پاکستان دی حق اے، ایہناں نوں سیکیورٹی پرووائیڈ کرنا تے ایہناں دی حفاظت کرنا، اوہ اسیں بھرپور طریقے نال اپنی جان توں وی ودھ کے ایہناں دی حفاظت کر رہے آں۔ بہت تعریف کردے پئے نیں۔ ہاں جی۔ ایہناں دی حفاظت پاکستان دا جیہڑا حق اے، پاکستان دے وچ آئے نیں، ایہناں نوں سیف رکھنا، ایہناں نوں اچھے طریقے نال انٹرٹینمنٹ کرانی، ایہناں نوں ایہناں دے واپس اچھے طریقے نال واپس چل جان، ایہی پاکستان دا فریضہ اے۔ اور پاکستان اسیں جیہڑا نا بہتر اصل طریقے نال ڈیوٹی سمجھدے آں۔